مینوں گلگت سکردو نال دلوں محبت اے۔ جیہڑے گلگت نوں میں جاندا سی، اوہ گلگت کتھے اے؟ ایتھے سڑکاں دا حال ویکھ کے مینوں بہت تکلیف ہوئی۔ صدر مسلم لیگ ن نواز شریف گلگت بلتستان وچ عوامی اجتماع نال خطاب کر رہے سن۔ انہاں نے آکھیا، میں اج تک کسے دی برائی کر کے ووٹ نہیں منگیا۔ اسی ملک بھر وچ موٹروے دا جال وچھایا، لوڈ شیڈنگ دا خاتمہ کیتا۔ دوجی جانب پی پی چیئرمین بلاول بھٹو اج سکردو وچ پاور شو کرن گے۔ خاتون اول آصفہ بھٹو وی سکردو اپڑ گئیاں۔ ٹرمپ دا لبنان وچ اسرائیل حزب اللہ جنگ بندی دا اعلان۔ ایران ولوں امریکہ دے نال رابطے معطل کرن دے بعد ٹرمپ دا نیتن یاہو نال ہنگامی رابطہ۔ امریکی صدر نے نیتن یاہو نوں حزب اللہ اتے حملیاں توں روک دتا۔ ٹرمپ نے آکھیا، بیروت وچ کوئی فوج نہیں بھیجی جائے گی، جو فوجاں رستے وچ سن، انہاں نوں واپس موڑ لتا گیا۔ حزب اللہ وی تمام فائرنگ روکن اتے متفق ہو گئی۔ ہن اسرائیل تے حزب اللہ اک دوجیاں اتے حملے نہیں کرن گے۔ جی بی دے عوام دی ترقی مسلم لیگ ن دی ترجیح ہے۔ علاقے وچ بجلی دے نویں منصوبے لیاواں گے۔ جی بی دے عوام نوں ہور صوبیاں دی طرح بنیادی تے مکمل آئینی حقوق ملنے چاہیدے نیں۔ رہنما نون لیگ خواجہ سعد رفیق دا خپلو وچ جلسے نال خطاب۔ آکھیا، نون لیگ اقتدار وچ آ کے عوام دی محرومیاں ختم کرے گی۔ پولٹری فیڈ ملز توں 4% اضافی ٹیکس دی وصولی غیر قانونی قرار۔ وفاقی آئینی عدالت نے لاہور ہائی کورٹ دا فیصلہ کالعدم قرار دے دتا۔ غیر رجسٹرڈ پولٹری فارمز نوں فیڈ سپلائی کرن توں متعلق اہم فیصلہ جاری۔ وفاقی آئینی عدالت نے آکھیا، ٹیکس قانون دے سیکشن 31A وچ ابہام ہے۔ قانون دے مطابق پولٹری فارمز نوں ٹیکس توں مستثنیٰ قرار دتا گیا۔ قانون غیر رجسٹرڈ پولٹری فارمز نوں مکمل تحفظ فراہم کردا ہے۔ جسٹس عامر فاروق دی سربراہی وچ دو رکنی بینچ نے فیصلہ جاری کر دتا۔ مالی تنگی وی پیو دی نان و نفقہ دی ذمہ داری ختم نہیں کر سکدی۔ کسے نجی معاہدے یا راضی نامے نال نابالغ بچے دا نان و نفقہ دا حق ختم نہیں کیتا جا سکدا۔ لاہور ہائی کورٹ دا وڈا فیصلہ۔ عدالت نے فیصلے وچ آکھیا، نان و نفقہ پیو تے صرف قانونی ہی نہیں بلکہ اخلاقی تے مذہبی ذمہ داری ہے۔ عدالت نے فیملی تے اپیلیٹ کورٹ دا فیصلہ برقرار رکھدے ہوئے پیو دی پٹیشن خارج کر دتی۔ ماضی دے نان و نفقہ دے معاملے اتے اسلامی اصولاں دے تحت نویں قانون سازی دی سفارش۔ جسٹس محسن اختر کیانی نے 15 صفحات اتے مشتمل تفصیلی تحریری فیصلہ جاری کر دتا۔ غیر استعمال شدہ بجلی یونٹس دی مد وچ وصولیاں لاہور ہائی کورٹ وچ چیلنج۔ درخواست وچ نیپرا، وفاقی حکومت سمیت ہور نوں فریق بنایا گیا، موقف اختیار کیتا گیا۔ حکومت غیر استعمال شدہ بجلی یونٹس دی قیمت صارفین کولوں وصول کر رہی ہے۔ بجلی بلاں وچ کیپیسٹی چارجز پارلیمنٹ دی منظوری دے بغیر وصول کیتے گئے۔ مقامی انویسٹرز نوں ڈالرز دے تناسب نال قومی گرڈ توں ادائیگی غیر آئینی ہے۔ عدالت سسٹم وچ آن آلی بجلی دے تحت ادائیگیاں دا حکم دے۔ شیخ رشید سیاست توں تنگ آ گئے، اک وار فیر وکیل بن گئے۔ راولپنڈی بار نے شیخ رشید دی تاحیات لائف ممبرشپ درخواست منظور کر لتی۔ 50 ورھیاں بعد راولپنڈی بار دے تاحیات ممبر بن گئے۔ شیخ رشید دا کہنا ہے، مہنگائی بہت ودھ گئی ہے، بے روزگاری نال حالات خراب نیں، کسے دا گزارا نہیں ہو رہیا، دن نہیں کٹدا، ہن وکالت کراں گا۔